توجہ کرنا حضرات ذی وقار غور کرنا ذرا محبوب علیہ السلام گھر پاک دی اندر تشریف فرمانے صحابہ نے دروازے تے دستک دیتی میرے محبوب دروازے تے تشریف لے گئے محبوبہ ایک بندہ پکڑ کے لے کے آئے ہیں چودھری پکڑ کے لے کے آئے ہیں راٹھ وڈیرا پکڑ کے لے آئے ہیں آقا فرماندے نے کنوں پکڑ کے لے آئے ہو سونے سمامہ بنا سال پکڑ کے لے آئے ہیں اللہ کو اکبر فرمایا لے جاؤ مسجد نبوی دے اندر مسجد نبوی دے اندر لے جایا گیا صحابہ نے انج کر کے مسجد دے تھام دے نال بن دیتا مسجد دے تھام دے نال اللہ کو اکبر میرے آقا تشریف لے گئے فرمایا کیف یا حالک یا سماما اے بیلیا او سماما دس تیرا کی آلے تے سماما کی کہندے اللہ اللہ جے تے مینوں چھاڑ دے میں گا تیرا احسان ہے تے جے مینوں مار دیویں گا تے میرا بدلہ لین والے پیچھے نے تے میرے آقا فرماندے سماما کیویں دیاں گلاں کرنے میرے چہرے وال تے ویکھنا سماما نے جملہ بولیا میں بولنا نہیں چاہتا اللہ اللہ کا فرماندے سماما میرے شہر وال تے ویکھنا تے سماما نے پھر ایک جملہ مدینے دے بارے بولیا میں وہ بھی نہیں بولنا چاہتا اللہ کو اکبر آقا کی فرماندے نے آقا فرما صحابہ سن لو نا ایدہ کھانا میرے کروں آوے اللہ اللہ واہ سونے تیرے حوصلے تو قربان واقعی اللہ نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ فرمایا ایدہ کھانا میرے کروں آوے ہون کوئی انجدہ بولے ایتھے بولے انہوں دودھ دے پیالے پیش کیتے جان ہو سکتا ہے کدی بھی نہیں ہو سکتا اللہ اللہ کا فرماندے کھانا میرے کروں آوے ڈونگا دودھ دا 7 روٹیاں سماما ڈونگا دودھ دا بھی پی گیا 7 روٹیاں بھی کھا گیا اللہ کو اکبر کائنات دے لوگو دوسرا دن آیا میرے آقا نے پھر پوچھیا پھر سماما ہوئی گلاں کر دے تیسرا دن آیا صدیق کھڑے نے تیاری دے اندر فاروق تلوار کڑ لئیے عثمان کھڑے نے آج محبوب نے حکم دینے سماما دی گردن تو جدا کر دینی ہے تے میرے آقا آئے مسجد نبوی دے اندر تے میرے آقا کی فرماندے نے زیدیو دیتے ترس آیا سرکارانو اے زیدیو دیتے ترس آیا سرکارانو کھول دیو رسیاں اندیاں حکم دے دتا یارانو اے جاوے تے ملے جا کے دوستاں یارانو اے مارن سرداران نہیں جے عادت سردار دی اللہ کو اکبر سماما نو کھول دیتا گیا انج مسجد نبوی تو باہر نکلیا سامنے ایک باغ ہوندے اس باغ دے اندر بہ گیا اللہ کو اکبر لاتے بہ کے کی کہندے اوتے کھلو کے دل وچ سوچاں لڑاوندا دشمن تینج نہیں کوئی رحم کماوندا میں کردہ رہا سختی پر او نرمی دکھاوندا
अल्लाह अकबर। समामा उठिया ते वापस आया। साहबा कहंदे ने सोने महबूबा नजरां उठाओ ना। आका ने नजरां उठाइया, सामने वेखिया ते समामा। फरमाया समामा असी ते तैनू खोल दिता सी, असी ते तैनू छड़ दिता, हुण की लैण आया है? ते कहंदा सोनिया उदों छड्डिया जे जदों अपना बना लिया जे, उदों छड्डिया जे जदों जान दी गुंजाइश ही नहीं रहन दिती। कलमा पढ़ाओ मैनू कर लो मुरीद जी, अल्लाह सच्चे दी मन्ना सच्ची तौहीद जी। तुसी हो सच्चे दिलों हो गई ताईद जी, एवें ते मैं हुण जाना नहीं। अल्लाह अकबर। वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन।